دسدا کہندا وی جھنگ دا رواج آ اک۔ چاچا، ماڑا رواج دسیں جھنگ دا۔ وکھری دینی پینی بھائی۔ نہیں نہیں، رواج دس دے بس، اسیں پچھیا ای آ۔ جھنگ چ مستری نوں یا بکری دیندے، ہاں، یا کوئی کٹی وچھی دیندے۔ جے ایہدے اتوں اترنا تے، مطلب جدوں چھت پاؤنی آ۔ چھت پاؤنی مکاناں دی۔ اچھا، چھت پاؤنی آ تے نال ای بکری تے یا وچھی۔ یاسین نا، شامیں نہا لا تے سوٹ لے لا، گل مک گئی۔ ہیں؟ تے نہاؤنا ساڈی مرضی نال آ۔ پانی تازہ ہونا چاہیدا۔ تازہ۔ بطخاں والے پانی نال۔ نہیں، فیر دو سوٹ بندے آ، اک نہیں۔ ہن دو لینے کہ اک لینا؟ ایہہ بطخاں والے نال نہواؤنا تے میں چٹا ای لے آیا جی۔ کفن۔ بھانڈے دھون والے پئے، آٹا گنھن والا پیا، اودھروں توں کہہ تا جی آہ کر۔ اوہ توں دھونے آ تے۔ ہاں تے ہور بھائی۔ اللہ معاف کرے، توں کاہتوں دھونا؟ میں وی اللہ۔ ہیں؟ نہیں تے وجدیاں۔ نہیں تے وجدیاں بھائی۔ اچھا، توں مطلب اوہ آ، اوہ جیہڑے کہندے ہوندے آ وی بڑھی دے پیراں تھلے جنت آ۔ ہاں۔ السلام علیکم جی، کی حال چال آ؟ امید کردے آں ودھیا ہووو گے۔ ویلکم آ جی اج دے نویں ولاگ چ تے اج دی نویں ویڈیو چ۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ تے دکھاؤندے آں تہانوں اپنی روٹین کہ اپنا دن کیہو جیہا رہندا تے آپاں کی کی کردے آں۔ ولاگ دیکھیو پورا، انشاءاللہ تہانوں اچھا لگے گا، تہانوں آئے گا مزہ۔ تے بھائی دھند بہت زیادہ آ، سیالا جیہنوں صحیح سیالا کہندے آ نا، اوہ آیا ہن چڑھ، ٹھیک آ۔ تے دھند پئی آ بھائی گولے گولے آلے دوالے، ٹھیک آ۔ اوہدے کہنا کوئی بندے نوں بندہ نہیں تھی ہوندا پیا ہلے تک۔ تے ہیں؟ اچھا، میں چاچا کہندا موٹر وے چلا لو جی، آلا دوالا ذرا چیک کرو کہ اوہ ایمبر رانی اپنی نظر نہیں آ رہی پھردی ہوئی اوتھے اصطبل دے وچ۔ پتا نہیں پھردی وی کہ نہیں پھردی، مینوں تے آپ نہیں پتا لگن ڈیا۔ تے لو جی، چاچا آ گیا۔ کہندے چاچا کی حال چال جے؟ اللہ دا شکر آ جی، ٹھیک ٹھاک، خیریت۔ ودھیا جے؟ ہاں جی، الحمدللہ جی۔ آہ کی کری جاندے جے؟ ایہہ جی پانی لاؤن لگے، مصالحہ پاؤنا چھت تے۔ ایہہ چاچا جی نواں ای کم چھیڑ لیا ای۔ فیر کرنا تاں ہویا جی۔ نہیں، کرنا تے ہویا، اسیں کچھ ہور سوچدے آں۔ چاچا وچ اگلے دن رات نوں پتا نہیں کیہڑی سکیم سوچدا اے، سویرے تڑکے آ کے نواں سانوں کارا دس دیندا۔ تے لو جی، کہندا وی چھت دے اتے لگے آں سیمنٹ پاؤن۔ اسیں سوچیا سی کہ یار ایتھے سیمنٹ بعد چ پا لاں گے، لیکن ابو وی تے چاچو وی، ہن چاچا کہندے وی ایداں کرو، آپاں نوں آہ چھت لائی دا فائدہ کوئی نہیں ہونا اگر بارش پے گئی تے۔ اپنا جیہڑا کم آ وچ ایہی رہ جانا۔ کیوں چاچا جی؟ ٹھیک اے، ایہہ گارا بن جانا، گب جیہی بن جانی۔ اس کر کے آپاں ایتھے سیمنٹ پائیے، ایہہ آپاں نبیڑیے، ٹھیک آ، پکا کریے تاکہ پانی جیہڑا وا پرنالیاں راہیں بڑی آسانی دے نال بھونجے اتر جاوے۔ سو آہ چکر سی تے کہندے اس کر کے نا آپاں پا لئیے۔ شٹرنگ والے اج آؤنے آ، ٹھیک آ، تے شٹرنگ والیاں دا ہلے ٹائم ٹیبل نہیں پتا، دھند جیویں لہندی آ تے بندے پہنچ آؤن گے، اللہ رکھے خیر۔ 10 وجے the time آ اوہناں دا۔ اوہناں نے آ جانا 10 وجے؟ 10 تے وج گئے فیر چاچا۔ اوہ کہندے 10 وجے آ جاواں گے۔ اچھا۔ تے اوہ شٹرنگ کر داں گے باہر پوڑی دی وی تے اوہدی وی۔ اچھا، اچھا۔ کتے اج اللہ خیر کرے ہو جاؤگی، پوڑی بھراں گے کل نوں۔ اوہ تے 2 دن لگ جانے نا پوڑی نوں وی تے اوہ جیہڑی کنوپی نوں وی۔ ہاں جی، کنوپی بناؤنی۔ اوہ جیہڑی دو چیزاں، اوہ 3-4 دن نکل جانے اوہدے وچ۔ ہاں جی۔ لیکن مین کم آہ وی سی، ہیں؟ ہاں جی، ایہہ مین آ جی۔ تے لو جی، آہ چاچا کی کھلاریا جی ہن، ایہہ وی دس دے ماڑا جیہا۔ مصالحہ بناواں گے ایتھے اتے۔ اچھا۔ ایہہ تاں کھلاریا سیمنٹ وی ریتو، درجاں دے وچ ریت۔ اچھا، ایہہ بھریا وا سیمنٹ تے ریتو آ؟ ہاں جی۔ اچھا، اچھا۔ اس توں پایا وی ایہدے وچ درجاں چ ریت نہ پؤگی، ہاں۔ مضبوطی رہے گی، نہیں تے ریتو پا جاوے تے فیر مضبوطی نہیں رہندی چھت دی۔ اچھا، اچھا، اچھا۔ مطلب ایہہ سیمنٹ رلاؤنا وا آپاں ایہدے اتے رکھ کے؟ ہاں جی۔ صحیح ہو گیا۔ نہیں تے جے آپاں اوہ ویسے ریت سٹ لیندے ویسے تے فیر تے اوہ بھونجے جا پینی سی، ہے نا؟ درجاں چ پے جانی سی، فیر مضبوطی نہیں ہوندی۔ اچھا، اچھا، اچھا۔ لو جی، چاچے نے ادھی بوری ایں کھلار کے رلا رلو کے تے اتے آہ کر دتا وا تے ریتو سٹ لئی اے، ہیں۔ ایتھے رلوگا بھائی سیمنٹ ہن، تے سیمنٹ رل کے فیر اللہ رکھے خیر کم کردے آں ایتھے سٹارٹ۔ تے ایدھر اک چاچا ہور حاجی اے ایتھے، حاجی تے حاجی چڑھیا۔ چاچی کی حال آ؟ ٹھیک آ، تسیں سناؤ جی۔ ودھیا، تسیں پہنچ آئے او؟ ہاں جی۔ لو جی ماشاءاللہ کم لگا سٹارٹ ہون۔ ایدھر میرا یار اوہ ڈالر بیٹھا اے۔ ڈالر، اچھا میں کہیا ڈالر بیٹھا، ڈالر عین ویکھن لگ پیا۔ ڈالر دے نال ای ملک بیٹھا اے۔ ملک توں نہیں سر، آہ ویکھ لے، آہ خیر۔ اکو فریم چ آ نہیں رہے تسیں دوویں جنے۔ فریم بن جوگا نواں۔ حوصلہ رکھ، تیری پھلاں والی فوٹو جیہڑی لاؤنی نا، اوہدے اتے فریم بناؤں میں تیرا۔ لو جی، ریتو لئی آؤندا یاسین تھلوں۔ سارے بھرا کہندے سی یار تسیں روسٹ بڑا کردے یاسین نوں یا ایہنوں۔ اسیں روسٹ نہیں کردے، اسیں یار بھرا ساڈا، اسیں شغل میلہ لگا رہندا وا، جھٹ دی جھٹ رونق میلہ ہوندی آ تے اوہ فیر اس کر کے اوہ یاسین نال واہوا رونق لگ جاندی اے، تاں کر کے ایہنوں چھیڑ چھوڑ لئی دا، ہور گل کوئی نہیں گی۔ تے بھرا وا اپنا۔ باقی لو جی، کم اللہ رکھے خیر ہو گیا سٹارٹ۔ تے ہن جداں ای سیمنٹ سومنٹ پیندا اے، شٹرنگ والے آؤندے آ، ساریاں اپڈیٹاں اج دے ولاگ چ مل جان گیاں انشاءاللہ۔ سو ولاگ دیکھیو پورا، انشاءاللہ تہانوں اچھا لگے گا، مزہ آئے گا۔ تے ولاگ ہو گیا سٹارٹ۔ روک لا، روک لا یار، روک لا نا یار۔ یاسین نوں اتے لا دئیے ریڑھا اتے؟ نہیں، جے آکھیں تے اتے لا دینے آں۔ ہاں جی۔ میں کہندا کتے ٹریکٹر اتے لیا۔ سیمنٹ، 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 یاسین، سیمنٹ پہلے منگدے آ چاچا۔ لے جا، لے جا۔ آہ چار بوریاں دکان تے پئیاں ہوئیاں، آپاں لے آندیاں وا۔ عیسیٰ، ہیلو، اج چال آپدی سلو رکھیں۔ ایہہ چونہہ بوریاں نال دن کڈھنا آپاں۔ ہور جدوں تینوں آواز ماراں نا اتوں، یاسین چھیتی آ، آیا استاد جی، بس آواز اچی دینی آ، آپ نہیں چھیتی جانا۔ میں کہیا چونہہ بوریاں نال یاسین اج آپاں دن کڈھنا اے، تے توں چال سلو رکھ لئیں اج۔ چاچے دوویں دھئیا کر کے اسیں سلو نہیں رکھنی، توں رکھ اج۔ ساتھ دے میرا پورا پورا۔ تینوں میں آواز نہیں ماردا یاسین وی تیز ہو۔ بھائی، جنیاں اتے پینیاں، اونیاں آپاں لیاؤنیاں پینیاں۔ اچھا، فیر معذرت بھائی لے آواں گے۔ سیم چکا اوہنوں۔ اوہنے آپے بھائی سسٹم لایا، یاسین تگڑا۔ ٹھیک اے جی، ٹھیک اے، چکا دینے ہن۔ لو جی، ماشاءاللہ رب نے دھپ کڈھتی آ بڑی سوہنی بڑی۔ کل گوگل بابا نے دسیا سی وی دھپ نکلوگی، میں کہیا اتوار تاں کوئی نہیں، پر ویکھو نکل ای آئی آ، شکر آ، ستھری لگوگی اج دھپ۔ تے سیمنٹ بھائی پے گیا آہ تک۔ تے میں سوچن ڈیا سی، کیوں چاچا حاجی صاحب، وی پتہ نہیں کیویں تسیں دوجا، میں کہیا پاؤنا وا گلا کر کے، آہ ایداں ای کھلارا کھلورا کرتا۔ ایہہ کھلارا کر دتا، پانی مارتا، ہن بعد چ فیر پانی ماراں گے ایہنوں۔ اچھا۔ ایہنوں تر کر کے نا چنگی طرح، اتے ایہدے فیر بوری ماراں گے، نیرو مار کے۔ اچھا، نیرو مار کے بوری ماراں گے۔ نیرو مار کے بوری ماراں۔ آ گیا میرا یار نیرو وی۔ ہاں جی۔ نیرو، ایہنوں ٹینشن نہیں۔ ایہہ نیرو نہیں، ایہہ لیرو آ۔ ہاں جی۔ لیرو وی بہت اچھا لفظ آ۔ ہیں؟ ایہہ لیرو وی بڑا اچھا لفظ آ۔ اچھا، ایہہ مزے دی گل آ، ایہدی خاصیت آ، پتہ کی آ حاجی صاحب؟ ایہہ لفظ انجوائے کردا اے۔ ہاں جی۔ ایہنوں جگت وی کر دیو نا، ایہہ جگت نوں وی سواد لے کے سندا اے۔ ہاں۔ لو جی، آہ کی کرتا چاچے نے؟ چاچا، ایہہ تے کھلارا ای پاتا۔ ہیں؟ ایہہ تے مکسچر جیہا بناتا وا۔ ایہہ ایداں وتھاں چ پے جاؤگا۔ اس توں بعد ایہنوں سدھا پدھرا کر کے اتے فیر سٹنا سیمنٹ ایہدے۔ ایداں وی اک جان ہو جو، ہیں؟ نیرو پاؤنا اس توں بعد ایہدے اتے، صحیح ہو گیا۔ اچھا، نہیں، میں سوچیا سی وی پتہ نہیں شاید پلستر پلوستر جیہا نہیں جیویں کریدا، پتہ نہیں اوویں کرنا وا۔ جھریاں بھرنیاں جیہڑیاں، صحیح ہو گیا۔ نہیں، صحیح ہو گیا نظام۔ پانی نکلدا ہو جو اک واری۔ لو جی، پورے کوٹھے دے اتے نا، چھت دے اتے سارے سیمنٹ لاتا چاچے نے۔ چاچا، توں تے پیپ ای توری پھردا اتے، ہیں وی؟ بوری مارنی اے نا اتے۔ اچھا، بوری مارنی آ۔ ہاں جی۔ تاں کر کے ایہہ کردے آ۔ ہاں جی۔ ایدھر میرا یار پردیسی کی کر رہیا اے؟ نیرو لا رہیا چھٹا۔ اچھا، نیرو لا رہیا، چھٹا لا رہیا۔ چلو، لو جی، ماشاءاللہ، آہ تے ہو گیا ڈن، ڈن ڈنا ڈن، ڈن ہو گیا اج۔ دھپ رب نے بڑی چاچا سوہنی کڈھی، یقین من اج، ہے نا؟ اج صبح دی بجلی نہیں ہیگی ساڈے، اسیں بھائی پلیٹاں دے اتے، آہ پلیٹاں لگیاں، پلیٹاں تے چلی جاندی، رب نے بڑا کرم کیتا وا، دھپ کڈھتی اج۔ لو جی، بوری شوری گئی فیر اتے تے اوکے دی رپورٹ ہو گئی آ۔ کیوں چاچا؟ ہاں جی۔ اوکے، ڈن ہو گیا کم۔ الحمدللہ جی۔ تے چلو فیر چلیے۔ چل وی یاسین، اتر تھلے۔ کلیئر ہو لوے، اجے اینا کو رہ گیا۔ کنا، اینا کی رہ گیا؟ آہ تاں رہ گیا تھاں اوتھے، کنا کی رہ گیا کہ؟ چاچا اگے دسدا، کہندا وی جھنگ دا رواج آ اک۔ چاچا، ماڑا رواج دسیں جھنگ دا۔ بکری دینی پینی بھائی۔ نہیں، نہیں، رواج دس دے بس، اسیں پچھیا ای آ۔ جھنگ چ مستری نوں یا بکری دیندے، یا کوئی کٹی وچھی دیندے۔ جے ایہدے اتوں اترنا تے، مطلب جدوں چھت پاؤنی آ۔ چھت پاؤنی مکاناں دی۔ اچھا، چھت پاؤنی آ تے نال ای بکری تے یا وچھی۔ ہاں، آہ کٹی کٹی دا رواج آ اوہناں دا۔ اچھا، رواج آ۔ مستری نوں لاؤندے آ۔ بس سن لا یاسین، آپاں جھنگ چ ہوندے، آپاں کوٹھے نہیں سی پاؤنا۔ او یار، گل سن، ہن یاسین نوں تہاڈا حق بندا اک سوٹ دینا۔ نہیں، ایہہ بندا۔ ایہہ بہت وڈا سوال آ۔ نہیں، نہیں۔ ہیں؟ یاسینا، بولدا کیوں نہیں گا؟ یار، ہن میں ضروری بولدا۔ ہاں یاسینا، شامیں نہا لا تے سوٹ لے لا، گل مک گئی۔ ہیں؟ تے نہاؤنا ساڈی مرضی نال۔ پانی تازہ ہونا چاہیدا۔ تازہ۔ بطخاں والے پانی نال۔ نہیں، فیر دو سوٹ بندے آ، اک نہیں۔ ہن دو لینے کہ اک لینا؟ ایہہ بطخاں والے نال نہواؤنا تے فیر چٹا ہی لے آیا جی۔ کفن۔ کیوں بھائی صاحب؟ کہندا جے بطخاں والے نال نہواؤنا تے چٹا لے آ۔ اچھا، ہن گل ایہہ آ بئی۔ ماشاءاللہ۔ چھت کھیس لاہ لیاؤنے تھلے، دھونے اوتھے رکھ کے۔ ٹھیک آ۔ ہاں جی۔ تے چاچا، باقی ایہہ واقعی سچی رواج آ اوتھے؟ میں مذاق کردا تینوں؟ ایداں اتردا بندہ، ہیں؟ ہاں۔ تسیں وی جھنگ والا رواج پا لو، ایتھے اتے ہی بہو گے فیر، ہیں؟ کیوں حاجی؟ ہاں جی۔ ایہہ اتے ہی دھند پؤ اج، تہانوں لاہنا کسے نے نہیں گا۔ او یار، یاسین دا تے حق بن، یاسین، او ایتھے لٹن لگ پیا چھت تے۔ شاید اس بہانے نہا ہی لوے، لیٹ۔ ایتھے لٹن لگ پیا چھت تے، بھائی چھت پئی آ، مینوں وی لاہو۔ لیٹ۔ ایہدا تے کم ہی کوئی نہیں، میں تہانوں رسا پا کے چلانا۔ اوئے۔ تسیں نا چھت گراؤنڈ کرایو جے۔ ہیں؟ تسیں نا چھت گراؤنڈ کرایو۔ اچھا۔ جٹو نوں میں تہاڈے تے میں رولا پا دینا۔ اسیں اوہنے بوا لے لئی ہن۔ نہ، نہ، تسیں ہور کرو۔ تسیں کہ ایڈی چھت تے بکری آ تے ساڈے کوٹھے تے تسیں ککڑ لا لو۔ ہیں؟ کیوں جی؟ یس۔ چھوٹی چھت آ۔ ہاں، چھوٹی چھت آ، اوہ چھت آ، اوہ چھت تے ککڑ آ، ایہہ چھت تے بکری آ۔ پر ایہہ جھنگ چ نہیں ہیگی، ایہہ ہیگی ضلع ساہیوال چ۔ اس کر کے مستری چپ چپیتے آپ ہی تھلے اتر رہیا۔ یاسین۔ آ سامان چک لیا یاسینا سارا۔ لو جی، الحمدللہ اتوں گیا نبڑ۔ بارش دی۔ لو جی، ملک لگ پیا وا بجری تے سیمنٹ رلاؤن۔ لو جی، آہ جیہڑا کم آ نا، آہ لگا چالو ہون۔ چاچا، ایہہ اپنا ایہہ مٹھا مٹھا جیہا ہی ہو رہیا۔ ایہہ سک گیا نا جی۔ اچھا، سکا کے لاؤنا سی۔ سکا کے۔ آہ بھر لیا سی بھائی کل، آہ سارا توڑتا ہی آہ بھرتا سی وچ۔ بھر گیا سی نا۔ ہاں۔ اوہ پیر بھرے تھلوں۔ ہاں، ٹھیک آ۔ اتوں اج پلر بھر داں گے۔ اچھا، پلر اتوں پانا سی، پانا کداں وچ، سٹاں کداں؟ آہ تیرے سامنے آ سریے اینج کر لینے تھوڑے جیہے۔ ہاں۔ ایڈے کر کے تے پا دینے۔ اتوں وی لمکا دینا اللہ دی سپرد ہے۔ تے ایہہ تاں فیر اس توں بعد ایہہ وی بھرنا وچوں۔ لو جی، ہوئی چلا کم ہے۔ جیہڑا میں ہلے مونہوں کڈھیا، اوہ ہو چلا۔ یاسین بھائی، ادھر آئیں۔ یاسین، بھج، سپیڈ نا۔ آ اگوں چک، چک، بسم اللہ کر کے، صدقے جاواں۔ لو جی، چلو، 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 چلو۔ یاسین، دھیان نال میرا ویر، سٹ نہ دیویں۔ زندگی دا سارا زور اج ہی لاؤنا ای۔ ٹھیک آ جی۔ ہاں جی، ہور پچھاں جاواں۔ آ لا۔ ہاں جی، گھما نہ۔ ہاں جی، گھما نہ۔ آؤن دیو، آؤن دیو، آؤن دیو۔ واہ استاد جی، واہ۔ اوئے، اوئے، نہیں وے، نہیں وے، نہیں۔ کچھ نہیں ہوندا، کچھ نہیں ہوندا۔ یاسین، پھڑ کے رکھ توں۔ ٹینشن نو۔ نو ٹینشن۔ سدھا کر، بسم اللہ کر کے۔ چک یاسین ماڑا جیہا۔ ایتھے صدقے جاواں یاسینا۔ چل یاسین۔ ایہہ ایہدے نالوں چھوٹا ہویا۔ او نہیں چھوٹا۔ اوئے اوہ بھر جانا تے چھوٹا ہونا، ہور وڈا کر لئیے۔ بنا ہمت مار کے۔ توں ہن مسالہ بنا تے توں ویکھ۔ ایہہ بھردا کیویں آ؟ رسا لیا یاسین، اوہ پیا۔ ایہہ کیویں کرنا اے چاچا؟ فیر رسا کتھے بنھنا ایہدے؟ بنھ کے پراں نوں سپورٹ دے۔ اک اینج تے اک اینج سپورٹ دے لینی وی اینج۔ اچھا، وی ڈولے نہ۔ بس ٹھیک ہو گیا۔ بس ایہہ ہن بھر دینا مال تے اوکے دی رپورٹ ہو جانی آ۔ ایہدا لیول کر کے، ہاں۔ ایہنوں ساہل کر کے فیر بھرنا۔ اچھا، اچھا، ٹھیک اے۔ ایہہ ساہل ہنے ہو جانی جے بھنجڑ جا پیا تے لیول وی ہو جانا۔ ہیں؟ سریاں والا کم نہیں سی صحیح۔ یار، ہن صبر کر۔ اک پاسے نکی پھٹی دیندا، اوہ اک پاسے اوہ پھٹی۔ نہیں، ٹھیک آ، ٹھیک آ، کوئی رولا نہیں، خیر صلا۔ سریا ہلدا تھلوں آ نا، چاچے نے سریا رکھیا وا۔ چھڈ دے ایہنوں، میں تار ہی نال لایا ادھروں۔ لو جی، آ گئے پٹھیاں والے ٹک چ تے کرم دین ادھر گلاں سنائی جاندا کہندے۔ سنا کرم دینا، کی حال آ؟ اللہ دا شکر آ بھاجی۔ گلاں کی سناؤنا وی توں ساڈے نیانے نوں؟ نیانا ساڈا نال آ گیا، اوہنوں گلاں سنائی جاندا۔ میں کہیا وی ایداں کرو وی ایہنوں ہیٹھ اتے کرو۔ کیہنوں؟ ایہنوں آ منڈے نوں۔ ایہنوں کی آ؟ لے۔ ہیں جٹو؟ کہندا میرے پیو نوں کہہ کے میرا ویاہ کراؤ۔ کہیا ہی نہیں، اوہ کہندا گھوڑی ویچ کے گاواں لے لو دو۔ کیوں؟ پٹھے دا پانی ساڈے والا۔ ہیں؟ پٹھے دا پانی۔ تے گاواں نوں اسیں پا سکدے آں فیر، جے اسیں گھوڑی نوں نہیں پا سکدے تے؟ ہیں؟ نہیں، توں چاہندا کی آ؟ ہاں، میں چاہندا بندہ۔ توں ہن ایہدا ویاہ وچ متھ دتا سارا کجھ، ہیں، وی میرے توں پہلاں ایہدا کر دئیے۔ گل کوئی نہیں ہور، کرم دینا، توں ہیگا ساڈا تیہہ والا جی۔ ہاں۔ توں آؤنا ایں، اسیں کہہ دینے یار ماڑے جیہے پٹھے نوں داتر مار دئیں۔ او یار، بھجے اسیں تہاڈے توں۔ تے بس۔ ٹائم نال آکھو۔ ٹائم نال ہن تینوں 12 وجے ٹھا لئیے آ کے۔ 12 وجے ٹھا لو۔ ایتھوں کئی تن واری لنگھیا میں۔ ہاں۔ اودوں کہندے توں جدوں اوہ شام دی جان ہوندی آ، اودھروں بھانڈے دھون والے پئے، آٹا گنھن والا پیا، اودھروں توں کہہ تا جی آہ کر۔ اوہ توں دھونے آ تے۔ ہاں تے ہور بھائی۔ اللہ معاف کرے، توں کاہتوں دھونا؟ میں وی اللہ۔ ہیں؟ نہیں تے وجدیاں۔ نہیں تے وجدیاں بھائی۔ اچھا، توں مطلب اوہ آ، اوہ جیہڑے کہندے ہوندے آ وی بڑھی دے پیراں تھلے جنت آ۔ ہاں۔ ہیں؟ بھائی، پتہ کنیاں بوتلاں پیائیاں، کی کجھ کیتا۔ ایویں نہیں ایہہ لبھدی، کس گل نال لبھدی۔ اللہ، اللہ، اللہ۔ ایہنوں وجدیاں جٹو، آہ حساب لا لا ویاہ دا، آہ صورتحال ای۔ وجدیاں تھوڈی بنا کے رکھی۔ ایہہ مٹھی سزائے موت آ۔ ہیں؟ مٹھی سزائے موت۔ ویاہ مٹھی سزائے موت آ کہندا۔ لو جی۔ ایہہ نہ بندہ مردیاں چ نہ جیندیاں چ۔ آ بھائی، ایہہ کرم دین آ تے ایہہ نا ساڈے ڈیریاں دا واحد بندہ اوہ آ جیہڑا مشہور آ ڈیرے دے اتے کہ وی ایہہ ساڈے ڈیرے دا رن مرید آ۔ ہاں۔ ہیں؟ ہاں، اللہ دا شکر آ یار۔ کیوں علی؟ حساب لا لا ہن توں۔ اتوں توں ایہدے گوانڈھ آ گیا، کہندے توں ایہدا مٹھا جوٹھا نہ کھا لویں بھراوا۔ آہو، مڑ کے میں تینوں سددا واں، توں کہویں نہیں بھائی، بھانڈے دھون والے پئے آ۔ ہیں؟ میں کہیا وی میدان چھڈ کے نہیں بھجنا۔ ہیں؟ پیندیاں موراں تے جنیاں کو پین، آپے اک کے تھک کے بس کر جوں۔ ہاں۔ میدان نہیں چھڈنا میں کہیا۔ بھجنا نہیں؟ بھجنا نہیں میدان چھڈ کے۔ اچھا، تے بھانڈے چپ کر کے دھو لیا کر ہاں توں۔ او یار، دھوئی دے آ، تینوں ہی دسیا میں کی رولا پاؤن ڈیا۔ آ ساریاں نے سن لیا۔ کیہنے؟ آ ویڈیو والے نے۔ دیکھ، اللہ دا شکر آ، سنی جان۔ اللہ دا شکر آ، سنی جان۔ کہ ہور کوئی نہیں، ہو سکدا کوئی انسپائر ہی ہو جاوے۔ ہیں؟ کوئی ہور دھون لگ جاوے، کہوے وی لے کرم دین بہت کردا تے اسیں کتے پچھے نہ رہ جائیے، ہیں؟ نہیں، نہیں، کرم دین، گل سن لے میری، آہ کم بہت ودھیا وا۔ نہیں، میرا مننا ایہہ آ وی کراؤنا چاہیدا کم نال، وی تسیں ویہلے او۔ بڑھی وی تے اک رب دا جی آ۔ بالکل۔ کم کرائیے ہوندا کی آ؟ ہوندا کی؟ آئے ہائے۔ بس۔ بڑھی وی اک رب دا جی آ، کم کرائیے ہوندا کی آ؟ ہاں۔ اگے؟ بس۔ اچھا۔ اوہو۔ کتا پاسے کر جٹو۔ ہیلو، میں ولاگ چلدا پیا، میں تے کرمی تینوں کہنا نہیں سی، او اللہ دی قسم اے۔ اچھا جی، چلو خیر صلا یار، کرمی گل پتہ کی آ؟ ودھیا وا، لیکن صرف اک گل مینوں اچھی نہیں لگی۔ آہ موراں تے کھان والی گل مینوں ودھیا نہیں لگی وی تیرے وجدیاں وی آ۔ استاد جی، ایہہ بس کسے دا کھان دا کم آ۔ ایہہ مرد بندہ کھاندا۔ ہر بندہ نہیں کھاندا۔ ہر بندہ نہیں کھاندا ایہہ، ہر بندہ کھاندا۔ لو جی، رونق میلہ لگا شغل تے باقی پٹھے پٹھے وڈھی جاندے آ۔ ایہہ آ وی ہن ایمبر نوں وڈھ کے پٹھے پُٹھے پا دینے آ۔ رات نوں ہوندا وی یار، دو پنڈاں کوئی ستھری اک پنڈ نا وڈھ کے اوہدے اگے سٹی ہووے نا، تے سکون نال کھڑی رہندی۔ ٹھنڈ ہوندی اے نا تے باہر گیڑے گوڑے ماردی رہندی اے۔ اس کر کے رات ساری جیہڑیاں نا دوویں کھرلیاں بھریاں ہونیاں چاہیدیاں وا۔ تے بس وڈھ لئیے تے فیر چکدے آں تے چاچا وی انشاءاللہ گھرے جیہڑا اوہ بھر لیا ہونا اوہنے بیم شیم جیہا، تے فیر اوہ وی جا کے دیکھدے آں۔ لو جی، چاچے نے آہ وی کرتی آ اوکے دی آواز، ہیں؟ ڈن ہو گیا چاچا۔ ایہنوں ہن صرف رکھ کے بھرنا ہی آ، ہور کوئی کم نہیں۔ ایہدا لیول سال کر کے ایہنوں سدھی، ہاں، تے بھر دینا بس۔ اللہ دی سپرد۔ لو جی، آہ ہو چلا کم۔ تے باقی بھائی، پلمبر تے الیکٹریسٹی والا جیہڑا ہوندا وا، بجلی جیہنے تاراں شاراں پاؤنیاں، وائرنگ والا، اوہ وی اج مار گیا گیڑا تے ایسٹیمیٹ دے گیا سارا، بل شل بنا کے شیواں جیہڑیاں لیاؤنیاں وا اوہ دس گئے آ۔ تے اللہ رکھے خیر، صبح انشاءاللہ آپاں اوہ وی لے کے آؤنیاں وا۔ تے کل نوں چاچا نے کہیا کہ پرسوں نوں کہیا آؤنا وا۔ پلمبر نے تے کہیا پرسوں نوں آؤں گا۔ ہاں جی۔ تے بجلی والے نے پتہ نہیں کل دا کہیا وا، ابو نوں دسیا اوہناں نے۔ بجلی والے نے کل۔ کل آؤنا وا۔ تے سویرے اللہ رکھے خیر جھڑیاں شڑیاں وج جانیاں وا تے سامان سارا لیاؤنا وا۔ چاچے دا سویرے کم آ، چاچے نے صبح صبح نا آہ جیہڑے دو اندر آ، ایہہ تیار کرنے شروع کرنے آ، پلستر، اس توں بعد کچا، فیر ماربل۔ اللہ دی سپرد ہو جانا سویرے ایہہ وی کم۔ باقی ہو گیا شام the time تے ایدھر ہلے کم چلی جاندا۔ تہانوں پتہ کہ ولاگ توں بعد وی کم چلدا، سویرے تڑکے تہانوں وکھاؤنا ہاں۔ آہ کل شامیں کیتا سی ولاگ توں بعد۔ تے ہن تہانوں ملدے آں آپاں سویرے نویں ولاگ چ۔ تے اج دے ولاگ دے وچ دیو اجازتاں، بہت سارا پیار، بہت ساری رسپیکٹ تے دعاواں چ رکھنا یاد۔ دیو اجازتاں، رب راکھا۔